الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی حاضہ الساعت وفی کل ساعت ولیم وحافظم قائدم وناصر دلیلم وعینن حتی تسکنہو ورزکا تون وتمتعہو فیہا طویل اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم مسائل بلند صلوات ذکر پاک دی قبولیت واسطے اونچی صلوات فلک تے سورج بھوندا راسی بدل چو پانی چوندا راسی فلک تے سورج بھوندا راسی بدل چو پانی چوندا راسی وسدے رامے نے مومن سارے ذکر چوداں دا ہوندا راسی حیدری ہے او حلالی صداور ہکو وین کرنا ہے بس حاضری ہے میں نے حکم آئی دیر سارے بھرامان دا اس واسطے کیونکہ ٹائم نہیں قبلہ تشریف فرمان آزان نماز دا ٹائم ہے مجلس دا اختتام کرنا ہے او حلالی صداور دا حقدار نئے جہن دل وچ او بلا کوئی نہیں او حلالی صداور دا حقدار نئے او جہن دل وچ ہاتھ اٹھے کرو حیدری سلامت رو جہن دل وچ ملا کوئی نہیں او حلال صداون دا حقدار نے جہن دل وچ علی دے ملا کوئی نہیں جے علی دے برابر تو کمیر لائے والحرامی جو او گلا کوئی نہیں ہاتھ اونچا کرو حیدری تیرے پیو دے قتل دی ہائے وہ اصل گواہ وہ مر گئی ہے شام وچالے بی بی آدھیے ہون کھول چرسیاں بھین دیاں تیرے دردان دی بھائی والے یہ نوکرہ بھلا ہوئی یہ میں بسم اللہ کرا سین تری عبادت دی بابا نوکرہ بھینی دے پردے ہونی گئی ہے شام وچالے بی بی آدھیے ہون کھول چرسیاں بہن دیاں تیرے دردان دی بھائی والے آخری وین نیاز حسین جڑے بہنان دے بھرات دھیان دے پیو بیٹھ دہاڑی والا بھرا ہوئے نا قبلہ اس دی حسرت ہوندی ہے میری بہن دا کفن سونا ہوئے ایویں نا تے جڑی جنت دے سردار دی دھی آئی ہوندا کفن کوئی نہ آئی وہ میلا چولا ہاتھ کڑیاں لے ہتھاں تے رسیاں لی بہن دا جنازہ چاہے سجاد بھائی منتظر توڑی مولا نوکری قبول کرے میرے بھراوان دی سارا دن دی محنت مولا قبول کرے سین توڑا ٹرایا قبول فرماوے شام دی تریجھی گلی دا موڑ پہ مردے آئین یا شام دی عورتان دی دید پہ یہ حقل مار کے دین میں قیدی آج ترات ودھی ہوئی ہے ہائے اے ہتھاں لے کڑیاں لے ہتھاں تے چھوٹا جیا جنازہ اے پرانی جائی عبادت لے کہندہ میت گلیت جان پیا تے رو کے آدھائے میں غریب بے وطن کڑیاں پائی ودا 4 سال دی ضعیف بھین چائی ودا ہائے میں سارتے ہاتھ مارا کہا سجاد جی بھلا جی ہائے میں
دینوں کرا بھلا ہوئی آواز آدم مدینے دا غریب سیدہ میری بہن مار گئی ہے جناب مولانا ہدایت حسین صاحب دعا مانگیں گے مومنین دعا مانگ کے جائیں 5 منٹ میں